جدو یزیدی فوج جوک در جوک لوگ رلنا شروع ہو گئے، انہاں دے جتھے آنے شروع ہو گئے، انہاں دے دستے آنے شروع ہو گئے، اولے سیدہ زینب آپ نے نا امام علی مقام امام حسین اگے عرض کی تھی، اے حسین ابن علی، یزیدی لشکر آ رہے نے، یزیدی دستے آ رہے نے، اے حسین تسا کسے نو نہیں سدنا، تسا کسے نو نہیں بلانا؟ تو امام علی مقام امام حسین پاک پھر ایک خط لکھے، جدو ہمشیرہ ایک گل کیتی ہے نا کہ اے حسین ابن علی تسی کسے نے آواز نہیں مارنی، تسا کسے نو بلانا نہیں، کسے دی مدد نہیں چاہی دی، تسا اس کربلا دے میدان اچ کسے دستے نہیں سدنا، تے امام علی مقام نے دستہ نہیں بلایا، ایک شخص بلایا، ایک خط لکھیا کندے نا حبیب ابن مظاہر دینا، اور خط اچ لکھ کے اے بھیجیا کہ اے حبیب اسی کربلا دے میدان اچ موجود ہاں، اگر تیرا دل کرے میرے نال ملاقات کرن تے 10 محرم تو پہلے کربلا دے میدان اچ آ جائیں، تے جے کربلا دے میدان نہ آیا تے پھر روز حشر دے میدان ملاقات ہوئے گی۔ پھر حضرت حبیب ابن مظاہر کو خط گیا، روایت چومدہ ہے حضرت حبیب ابن مظاہر آپ کو جدو خط گیا نا، آپ پہلے خط کھولیا نہیں، پہلے خط نو چومیا ہے، پہلے چوم کے اپنی آنکھاں تے لایا، پھر آپ نے خط کھولیا، آپ نے خط پڑھیا اور ارادہ کر لیا کربلا جان دا، اور کربلا آ کے اے نہیں کہ امام حسین نال ملاقات کر کے واپس چلے گئے، اے او جان اسارے حسین نے جیڑے باہروں میدان چاہے واپس میدان چھڑ کے نہیں گئے، بلکہ امام حسین تو پہلے اپنی جان دا نذرانہ پیش کیتا، امام حسین تو پہلے جام شہادت نوش فرمایا اور دسیا کہ اگر یار سچا تے سچا ہوئے تے یار جاناں دیاں بھی قربانیاں دے چھڑ دینے، اور وکھایا کہ میں محب آل رسول ہاں، آل رسول دا محب ہاں، اور اے درس سن حضرت حبیب ابن مظاہر دے کے گئے نے کہ جے کدی آل رسول تو کچھ وارن دا موقع لب جائے تے وہ موقع گوانا نہیں بلکہ اپنی جان بھی وارنی پوے تے آل رسول تو وار چھڑنی ہے۔